تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے علی پیاریا رب ذوالجلال نے اللہ نے مینوں نبی بنا کے پے دیتا ہے اللہ نے مینوں نبوت عطا فرما دیتی ہے تے پیارے علی پڑھ لینا اشہد اللہ الہ الا اللہ الذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ نہایت ہی احترامات لائق میری معززات اسلامی ماؤ بہنوں اور سامعینوں حضرات، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چوتھے خلیفہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی سیرت پاک دا انشاءاللہ تذکرہ کریں۔ اللہ ذوالجلال کو دعا ہے رب کائنات صحیح معنی اندر بیان کرن دی توفیق عطا فرما اور فقیر سمیت اللہ سب نو عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرما۔ رب ذوالجلال نے آقا علیہ السلام نو جڑے زندگی دے اندر یار اور وفادار جا نثار عطا فرمائے نے، انہاں وچوں ایک نام حضرت علی المرتضی کا رضی اللہ تعالی عنہ دا بھی ہے۔ ہر صحابی دا مقام اپنی جگہ تے ہے، پر میں صدقے جاواں رب ذوالجلال نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو شان اور مقام بڑا عطا فرمایا ہے۔ اس دور دے اندر لوگاں دا اے ذہن ہے کہ اہل حدیث حضرت علی المرتضی دی شان نو نہیں مندے، جنہاں لوگاں دا اے ذہن ہے انہاں نو اے سمجھنا چاہیے کہ جس طرح اسی اہل حدیث اور اسی یار لوگ حضرت علی نو مندے ہیں، اس طرح اہل حدیث نہیں مندے۔ یہ بات حقیقت ہے۔ جس طرح کچھ لوگ حضرت علی نو مندے نے، اس طرح حضرت علی نو اسی نہیں مندے۔ اسی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اس طرح مننے ہیں جس طرح حضرت ابو بکر صدیق نے مننے ہیں۔
اسی علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اس طرح مننے جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ نے مننے ہیں. اور ایک بات یاد رکھو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی پیارے تواڈی مثال حضرت عیسیٰ علیہ السلام دی طرح ہے کہ جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی اما جان تے بہتان تک لگا دیتے اور عیسائیاں نے محبت دے اندر انہاں نو اللہ دا بیٹا تک تصور کر دیتا. اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی پیارے دو گروہ ایسے ہوں گے کہ جیڑے تواڈی وجہ تو جہنم دا بالن بنن گے. فرمایا ایک گروہ رافضیاں دا ہے کہ او حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرن گے پر محبت دے اندر غلف کرن گے. غلف تو مراد ہے کہ جو آقا علیہ السلام نے اور صحابہ کرام نے ایک محبت دا حق اور معیار بنایا ہے اس تو ودا کے جس طرح یہودیاں نے حضرت عزیر علیہ السلام دے نال غلف کیتا انہاں نو اللہ دا بیٹا قرار دیتا. عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نال محبت اندر غلف کیتا کہ محبت دے اندر اینا اگے نکل گئے کہ اللہ دا بیٹا تک تصور کر دیتا اور حتیٰ کہ اینا انہوں نے خدا تک بھی کہہ دیتا. اللہ میری توبہ. اور آقا علیہ السلام نے فرمایا دو گروہ ایسے ہوں گے ایک رافضیاں دا ٹولا ہوئے گا. فرمایا علی پیارے توانو مندے ہوں گے توڑے نہ پیار کردے ہوں گے مگر محبت اور پیار دے اندر اینا آگے نکل جان گے کہ توانو مشکل گشا تصور کرن گے. فرمایا وہ رافضیاں دا ٹولا ہوئے گا. فرمایا ایک ٹولا خارجیاں دا ہوئے گا. کیڑا؟ خارجیاں دا. ایک ٹولا رافضیاں دا ایک ٹولا خارجیاں دا. فرمایا خارجی کون نے کہ جنہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی خلافت دا انکار کیتا ہے. انہاں بغض کیتا نفرت دا اظہار کیتا حضرت علی المرتضی دے بارے. فرمایا اے خارجیاں دا ٹولا ہوئے گا تے آقا فرماندے نے اے دوویں جہنم دا بالن بنن گے. اور قربان جاواں رب ذوالجلال دی قسم ہے اہل حدیث نہ رافضیاں وچوں ہے اہل حدیث نہ خارجیاں وچوں ہے. اہل حدیث محبت اونج کردا ہے جویں آقا علیہ السلام دے صحابہ نے کیتی ہے. کون؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے. میں صدقے جاواں انہاں دا رشتہ بھی بڑا پیارا ہے. اللہ اکبر. میرے آقا علیہ السلام دے اور حضرت علی المرتضی دے دادا جان اکو ہی نے حضرت عبد المطلب. اللہ اکبر. میں صدقے جاواں رشتہ اینا پیار ہے کہ آقا علیہ السلام اللہ اکبر اور حضرت علی المرتضی دے اللہ اکبر جڑے باپ ابو طالب نے آقا علیہ السلام اور اینا دے باپ آپس سکے پائی نے اور آقا علیہ السلام اور حضرت علی المرتضی. سبحان اللہ. حضرات اللہ اکبر اے چچا زاد پائی نے
تایا دے چچا تایا دے بیٹے نے سبحان اللہ اتنا پیارا رشتہ حضرت علی المرتضیٰ دا تے میں صدقے جاواں رب ذوالجلال اعلان فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے والسابقون الاولون من المہاجرین رب ذوالجلال اونا لوگ آمدہ تذکرہ فرما رہے نے فرمایا جڑے سب تو پہلا آئے دین اسلام نو قبول کرن والے اللہ اکبر اللہ فرمان دینے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا جڑے پہلے دین اسلام نو قبول کرن والے اللہ اکبر اللہ حمد نے او لوگ جنہ پیروی کیتی اور اس تو بعد اللہ حمد نے میں او نام تے راضی ہاں او میرے تے راضی ہو گئے نے تے فرمایا او نواستے اللہ حمد نے میں جنت نو تیار فرما دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے ویکھیا میرے آقا علیہ السلام نو اجے نبوت نہیں ملی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم این اپنے چچا ابو طالب دے کر دے دروازے تے پہنچ جاندے نے این جا کے دستخط دے دیتی ہے ہائے دل اندر کی خیال ہے کہ میرا چاچا ایک لات تو معذور ہے اینا دی اولاد بھی بڑی ہے تے میں کیوں نہ اپنے چاچا جام دا سہارا بنا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے چاچا ابو طالب دے دروازے تے پہنچے نا تے جا کے انج کر کے دستخط دے دیتی ہے تے اپنے چاچا جام دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم گفتگو کر دینے ہم دینے میری چچا جان دن پر توڑا گزارا بڑا مشکل ہوندہ تے میں وینا وہاں اللہ اکبر تے انج کرونا توڑی اولاد بھی ہے وے تے اے پیارا علی میں نو دے دیو میں حضرت علی نو کارم در لے کے چلا جاواں ایم دی پروش میں کرانگا اینا دی تربیت میں کرانگا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عمر تقریباً کوئی جناب 6-7 سال دے قریب ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو اینج لے کے کارم در آ جام دینے میں صدقی جاواں اگے حضرت ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اپنے کر دی اندر نے اللہ اکبر سبحان اللہ میں صدقی
شاگرد قربان جاواں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے اما جانو ویندے نے اے جو کر دیاں نظر آ جاندیاں نے تے پیارے علی بھی او کم کر دے نظر آ جاندے نے انج سمجھو نا اگر اما جان نے اے سجے ہاتھ نال پانی پیتا ہے تے پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ انج کر کے پانی پیندے جاندے نے جے میرے آقا بیندے نے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے آقا دے قریب انج بہ جاندے نے جویں میرے آقا چل دے نے پیارے علی ویندے نے تے انج چلنا شروع کر دیندے نے جویں آقا میرے میٹھیاں میٹھیاں گلاں کر دے نے حضرت علی المرتضی بھی انج پیار نال لوکاں نال پیش آمدے میں صدقے جاواں آؤ ویکھ لے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اللہ نے کنا مقام عطا فرما دیتا ہے آج کوئی اللہ اکبر تربیت کر دے اے ماں اپنی تھی دی تربیت کر لیندی ہے اے باپ اپنے پتر دی تربیت کر دے کوئی پتیجا جناب اللہ اکبر تربیت کر دے کوئی چچا تربیت کر دے کوئی اپنا تربیت کر جاندے اے کوئی بغانہ تربیت کر دے کتے استاد تربیت کر جاندہ ہے پر میں صدقے جاواں حضرت علی المرتضی دی شان تو آئے اجے بچپن تے میرے آقا علیہ السلام آئے تربیتاں کر دے جا رہے نے میرے آقا جویں عبادت کر دے انج حضرت علی المرتضی بھی عبادت کر جام دے آئے میرے آقا نو ویندے تے عبادت کر جام دے سبحان اللہ پھر ایک ٹائم ایسا بھی آمدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رب ذوالجلال نے نبوت عطا فرما دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے علی پیاریا رب ذوالجلال نے اللہ نے مینوں نبی بنا کے پے دیتا ہے اللہ نے مینوں نبوت عطا فرما دیتی ہے تے پیارے علی پڑھ لینا اشہد اللہ الہ الا اللہ آقا علیہ السلام نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دین اسلام دی دعوت دے دیتی ہے تے پیارے علی فرماندے نے اے آقا سونیا اگر تہاڈی اجازت ہوئے نا تے میں پہلے اپنے باپ ابو طالب نہ پوچھ لاں تے آقا فرماندے نے جا علی پیاریاں اپنے ابا جان نو پوچھ کے تے آنا پیارے علی اپنے کار دے اندر آمدے نے آکے ساری داستان سنا دیتی ہے تے باپ سمجھ دے اللہ اکبر تے حضرت جناب علی فرماندے نے اے میرے ابا جان انج کے انج کر کے نا اللہ اکبر دین اسلام دا آقا علیہ السلام پیغام دین دے جا رہے نے اللہ اکبر تہاڈا بھتیجا مینوں دین اسلام دا پیغام دین دے پیا اگر آکو تے میں کلمہ پڑھ لا اللہ اکبر تے چاچا کہنے لگا جو محمد کہہ رہے نے صلی اللہ علیہ وسلم تیرا دل کردا تے پڑھ لینا حضرت علی المرتضی آ جاندے نے آگے آمدے نے سونیا مینوں اجازتاں مل گئیاں نے تقریباً 7 سال دی عمر تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی
انہوں نے اے کلمہ پڑھ لیا تے مسلمان بن جاندے نے سبحان اللہ سبحان اللہ 3 سال تے آقا علیہ الصلوۃ والسلام میرے آقا چھپ چھپا گئے میرے آقا دین اسلام دی دعوت دیندے جاندے نے اللہ اکبر تیرا اعلان فرما دیندے نے وانذر عشیرتک الاقربین سونے نبیا سب تو پہلا اپنے آنو دعوت دیو نا سب تو پہلا اپنے گھر والے آنو دعوت دیو میں صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرات اپنے انو دعوت دیتی ہے جیڑا نبی آیا ہے انہیں سب تو پہلا اپنے گھر تو شروع کیتا ہے اللہ اکبر تاکہ میرے خاندان والے میرے گھر والے دین اسلام نو قبول کر لینا آویندے ہونا حضرت ابراہیم علیہ السلام نے تے سب تو پہلا اپنے کر جو پیغام اللہ اکبر دین اسلام دا دے دیتا ہے اپنے باپ آزر نو دین اسلام دا پیغام دے دیتا ہے اللہ اکبر کیونکہ رب ذوالجلال نے حکم جو جاری کر دیتا ہے کہ سب تو پہلا تو اپنے کر تو شروع ہونا ہے اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا او ویرا تیرا بھی حق بندا ہے اللہ اکبر اگر تو واز کرنا ہے دین اسلام تے عمل کرنا ہے تے تیرا میرا حق بندا ہے اسی سب تو پہلا اپنے گربان اندر تے جانکیے نا بندہ آپ تے نماز پڑھدا ہوئے مگر ویر نماز نہ پڑھدا ہوئے اللہ اکبر تینو پریشانی ہونی چاہی دیئے اللہ اکبر سب تو پہلا اپنے کار تو دین اسلام دا آغاز کیتا جائے اللہ اکبر تے میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرات سب تو پہلا پھر دین اسلام دا آغاز جیڑا میرے آقا نے اپنے گھر تو شروع کیتا ہے آقا فرمان دینے اے علی پیاریاں جی آقا فرمایا انج کرنا کھانا پک کے تیار ہو گیا اے دسترخوان لگا دیتا جائے تے میں صدقی جاؤں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے انج دسترخوان لگا دیتا ہے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آئے میرے آقا نے نہ قریش دے سردارانو آئے میرے آقا نے اپنے چاچیانو میرے آقا نے اپنے رشتہ دارانو میرے آقا نے دعوت کھانے دی دے دیتی ہے اینڈ دسترخوان لگائے اللہ اکبر میرے آقا دے چاچے بھی بیٹھے نے میرے آقا دی برادری دے بندے بیٹھے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینا نو کھانا پیش کر دیتا ہے ادھر کھانا مکمل ہوندہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے کردے ساتھیو اے میرے قرید ساتھیو منو رب ذوالجلال نے نبی بنا کے پہ دیتا ہے نا آؤ نا بوتا نو چھڑ دیتا جائے اے لاتو عزا منانو چھڑ کے ایک رب دی عبادت کیتی جائے اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلا اپنے گھر والے آنو اپنی برادرینوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اینج دعوت پیش کر دیتی ہے حتیٰ کہ جب ساری خاموش نے اللہ اکبر میں صدقے جاواں میرے آقا آمدن کون آج کلمہ حق کہہ دے تے میں صدقے جاواں حضرت علی المرتضی کھڑے ہو جاندے نے تے آمدن سونیا نبیوں اگر
اے نہیں نہ پڑھ دے تے حضرت علی فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسول۔ فرمایا سونے نہیں نہ پڑھ دے نہ کھانا کھا لیا اے نہ نمک حرامی کیتی ہے سونے اے نہ حیا نہیں کیتی ہائے میرے پیارے علی اٹھے نے تے کلمہ پکار دیتا ہے آندے نے سونے میں تواڈے نال سبحان اللہ دوجا دن ہوندا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر آقا نے دعوت پیش کر دیتی ہے تے دوجے دن بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ نے مینوں تواڈے ول اللہ اکبر رسول بنا کے بھیج دیتا ہے آؤ نا دین اسلام نو قبول کر لو نا اے نا پھر بھی جھٹلا دیتا اللہ اکبر تیسرے دن بھی اللہ اکبر نہ جھٹلا دیتا اینڈ 3 دن تقریباً حضرت علی اٹھ دے رہے تے کلمہ توحید پکار دے رہے آمدے نے سونیا اگر اے تواڈا ساتھ نہیں دیندے تے میں تواڈا ویر علی تواڈا نالا میں تواڈا ساتھ دیاں گا اللہ اکبر تے مولا دربے آمدے نے لگے جنت کوثر نہراں او لگے جنت کوثر نہراں تے دوروں آون والے او لگے جنت کوثر نہراں اے دوروں آون والے آویگلے کتے فارس چو حضرت اللہ اکبر سلمان فارسی آ رہے نے آئے کتے حبشے جو حضرت بلال آ رہے نے اللہ اکبر کتے حضرت خبیب آ رہے نے کتے سات سعید آ رہے نے آئے کتے روم تو چل دیا کوئی نہیں کوئی آ رہے آئے اللہ اکبر لگے جنت کوثر نہراں اللہ کو دعا کرو اللہ سب نو نصیب فرماد ہے لگے جنت کوثر نہراں تے دوروں آون والے حکم نبی دا موڑن والے حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکالے عرب و حبشوں شام عراقوں تے چانن گیا اگیرے تے باج نصیب نبی دے چاچے تے باج نصیب نبی دے چاچے تے رہ گئے وچ ہنیرے میں صدقے جاواں ایک کون حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے رب ذوالجلال دی قسم اللہ اکبر اللہ نے مقام نادا فرما دیتا ہے اللہ اکبر تے آقا انج ایک دن تشریف فرمانے آقا فرماندے نے پیارے علی انت منی وانا منکا آقا فرماندے نے علی پیارے میں تیرا تو میرا آقا فرماندے نے انت منی وانا منکا او پیاریا میں تیرا ہاں آقا فرما رہے نے آقا آمدے نے سونیا میں تیرا ہاں تو میرا ہے اللہ اکبر سبحان اللہ او کون حضرت علی المرتضی نے جنہ دے بارے آقا فرما رہے نے من کنت مولا فعلی
अली मौला। आका फरमाते ने जिंदा मैं मौलाना ओंदा अली भी मौला है। की मतलब है? आका फरमाते ने जेड़ा मेरा सज्जन है ओ अली दा भी सज्जन है। आए जेड़ा मेरे नल प्यार कर देना ओ अली नल भी प्यार करने वाला है। आए मेरे आका बयान फरमा रहे ने अल्लाहु अकबर मुहब्बत दा पैगाम आका देंदे जा रहे ने। आका आंदे ने जिस तरह तुसी मेरे नाल प्यार करदे हो जिवें मेरे नाल मुहब्बत करदे हो ना इंज ही मेरे प्यारे अली नाल प्यार कीता जाए। अल्लाहु अकबर एवें मेरे प्यारे अली नाल मुहब्बत कीती जाए। मेरे आका इस्लाम फरमाते ने ओ प्यारे अली अल्लाहु अकबर मोमन तेरे नाल बुग़्ज़ नहीं रख सकदा। अल्लाहु अकबर ते मुनाफिक ते अल्लाहु अकबर सुभान अल्लाह। मेरे आका की फरमा रहे ने आका ने जेड़ा मोमन है ना अली प्यारा तेरे बारे बुग़्ज़ नहीं रख सकदा। अल्लाहु अकबर मुनाफिक ही है जिदे दिल अंदर अली बारे बुग़्ज़ आ जाए। अल्लाहु अकबर पता है लगदा है पिया। मेरे आका फरमाते ने जिन्ने अली नाल प्यार कीता ओने मैं मुहम्मद नाल मुहब्बत कीती है। जिन्ने अली नाल मुहब्बत कीती है ओने मैं मुहम्मद नाल प्यार कीता है। जिन्ने अली नाल बुग़्ज़ रखिया है अल्लाहु अकबर ओने मैं मुहम्मद नाल बुग़्ज़ रखिया है। अल्लाहु अकबर मन कुंत मौला फ़अलियुल मौला। आना मैं तेनू दसना चाहना मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे एक कौन प्यारे सहाबी ने अल्लाहु अकबर एक वेला ऐसा भी आ जांदा है। अल्लाहु अकबर ग़ज़वा तबूक दा मौका ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते आका अलैहिस्सलाम दे सहाबा मेरे आका अलैहिस्सलाम तशरीफ फरमाने ते आका दे सहाबा इंज ग़ज़वा तबूक दी तैयारी फरमा लेंदे ने ते आका फरमांदे ने अली प्यारिया हाँ सोनिया नबिया। आका फरमांदे ने अली तुसी मदीने ठहर जा जे। अल्लाहु अकबर ते हज़रत अली रज़ी अल्लाहु तआला अन्हु इंज परेशान हो जांदे ने ने सोनिया नबिया जिथे अल्लाहु अकबर बदरी सहाबी जा रहे ने किते और सहाबा जा रहे ने सोनिया मेरा भी दिल कर दे मैं जंगे तबूक दे अंदर हिस्सा ला। ते मेरे आका सलाम फरमांदे ने अली प्यारिया आए तेनू की पता है। मेरे आका फरमांदे ने अल्लाहु अकबर मैं तेनू ओंजी छड़ के जा रहा वा। अल्लाहु अकबर के जिवें हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम कोए तूर ते गए ते अपने भाई हारून नू पीछे छड़ गए अपना नैब बना के चले गए ते आका फरमांदे ने ओ प्यारे अली ओना दे अंदर ते तेरे ते अल्लाहु अकबर मेरे ते ओना दे अंदर फर्क के वे कि हज़रत मूसा अलैहिस्सलाम तो बाद हज़रत हारून ओना दे नबी बन गए ते आका फरमांदे ने इसे तरह प्यारे अली मैं अज ग़ज़वा तबूक ते जा रहा ते ओंजी मैं छड़ के जा रहा वा। अल्लाहु अकबर मैं तेनू पीछे अपना नायब मुकर्रर कर रहा। सुबहान अल्लाह ए मुकाम दीता ते दीन इस्लाम दी वजह तो अल्लाह ने हज़रत अलीउल मुर्तज़ा नू अता कीता। एक कौन हज़रत अलीउल मुर्तज़ा ने इधर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्ना मक्के दे काफिरां ने मेरे आका नू इन्ना को परेशान कर दिता है जेड़ा मेरे आका दा नाम लेंदा है किते ओनू बलदियां रेतां ते लिटाया जांदा है तपदियां रेतां ते किते बलदी गोलियां ते किते मक्के बसारा आंदा है। अल्लाह मेरी तौबा किछे आ जांदा है जेड़ा मेरे आका दा नाम
लेंदा किते मगे दे काफर आए ओनू सूली ते टंग दे जा रहे ने आए जेड़ा मेरे आका दा नाम लेंदा है आए ओंदे रस्सी अंदर गंडे दाग बिछा दिंदे इना काफिरां ने अल्लाहु अकबर आपदा करना ऐसा हुंदा कि आसमान तो रब्बे जुल जलाल ने मेरे आका ते आका दे सहाबा नु अल्लाह ने हिजरत करम दा हुक्म दे दिता है ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं सदकी जावा मेरे आका अलैहि सलाम रात निकल रहे ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने ए अली प्यारिया ए अमानतां काफिरां दियां ने सुभान अल्लाह ओ जरा गौर ते करो ना ओ कैसे काफर सर मेरे आका कुल अमानता भी रख दे सर फिर भी आका ते ईमान नहीं सन लेके आंदे आए आका नू सच्चियां भी मनदे सर मेरे आका ते यकीन भी करदे सर फिर भी दिलों तस्लीम नहीं सन करदे अल्लाह मेरी तौबा मैं दस रहा कि हजरत अलीउल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु अल्लाह ने किन्ना मुकाम अता फरमा देता है इधर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने आका फरमाते ने अली प्यारिया आमदे ने जी आका जी क्यों काम है आका फरमाते ने अली प्यारिया इंज रात बिस्तर पे लेट दे को सुभान अल्लाह फरमाया अली प्यारिया रात बिस्तर ते लेट जाई ना अल्लाह अकबर दिल अंदर ख्याल ते कई आए होंगे पर मैं सदके जाऊं एक कौन हजरत अलीउल मुर्तजा ने जिन्ना दी तरबियत आका ने कर दी थी है मेरे आका ने अल्लाह अकबर हर हालात हजरत अली नु बचपन अंदर ही दसे ने अल्लाह अकबर मैं सदके जावा इधर आका सलाम ने हजरत अलीउल मुर्तजा नु कह दिता है ए प्यारे रात बिस्तर ते सो जाया जे मेरी चार पाई थे आया का सोने फिर की होएगा आका फरमांदे ने जो सुबह होएगी ना इना काफिरां दियां मानता इना नु देख के तुसी भी मदीने पहुंचे आजे अल्लाह अकबर सोने आओ ना मैं दसना चाहना हजरत अली किन्ने बहादुर ने हजरत अली किन्ने जुशा वाले हजरत अली अल्लाह अकबर किन्ने इमाम दे पुख्ता ने अल्लाह अकबर ए भी कह सकते सन सोने तुसी जा रहे हो अल्लाह अकबर ए लोग पिछो बिस्तर ते नबी समझ के मेरे ते तलवारां चला देंगे पर आका ने की फरमाया है आका फरमाते ने अली प्यारिया जो सुबह होएगी ना इन्हां दी अमानतां वापस कर देनियां ने सुभान अल्लाह मैं सदके ते कुर्बान जावां रब एवें ते नी नबी दे सहाबा दे ईमान दा तज़किरा कीता फ़इन आमनु बिमिस्ली मा आमनतुम बि फ़क़द इहतदौ अल्लाहु अकबर आका फरमांदे ने ते हज़रत अली समझ जांदे ने कि आका सुबह दा जिक्र करदे ने मैनू मार सकदे मेरे ते हमला कर सकदे नहीं कर सकते और ये भी नहीं गया सोने ए ते दुश्मन थोड़े जिवें ने ओवे मेरे ने सोने ना कोई गल नहीं की थी अल्लाह अकबर क्योंकि अल्लाह अकबर इधर आका दी ज़बान चो अल्फाज निकलते सन ते रब्बे जुल जलाल दी कसम है नबी दे सहाबा अमली जामा पहना के दिखा देंदे सन चूचरा को नहीं सन कर दे हुण अल्लाह अकबर इधर उदियां गल्लां हुण एक गलबात कर दी है ना तो अल्लाह अकबर कई फिर तवीला लोग करते फिरते पर सुभान अल्लाह सहाबा दी शान और उन्हां दा मुकाम दा ये भी एक बड़ा अल्लाह अकबर वाज़े पैगाम है कि आका दा हुक्म आंदा ते इशारा अल्लाह अकबर फौरन अल्लाह अकबर जनाब अपने आका दी बात नू मान के अल्लाह अकबर आका दी फरमा बरदारी अंदर अपने आप नू जनाब अल्लाह दे हाँ पेश करते
دیندے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اینج اللہ اکبر رات اینج بستر تے سو جاندے نے آقا علیہ السلام دے بستر تے لیٹے نے اللہ اکبر رات گزر گئی ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ادھر آقا علیہ السلام دے اے پیارے صحابی میرے آقا دی پیارے دھماد آئے چچا زاد بھائی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اینڈ صبح ہوندی ہے تے کافرانو اینا دیاں امانتاں دے دے کے حتیٰ کہ 2-3 دن لگ جاندے نے انہاں نو امانتاں پیش کر دیتیاں نے اللہ اکبر سبحان اللہ والی پیاری ہو اللہ نے تانوں کی مقام اللہ اکبر تے جذبہ عطا کر دیتا ہے پھر ایک ویلا ایسا بھی آمدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آئے جناب خیبر دے قلعے دے آمدا ہے ادھر نبی پاک تے آقا علیہ السلام دے صحابہ جڑے نے اللہ اکبر تقریباً 8 دے قریب قلعے فتح ہو گئے نے ادھر خیبر دا قلعہ باقی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا اینج رات دا ٹائم ہے تے آقا علیہ السلام تے آقا دے صحابہ میری آقا تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ صبح ہوئے گی میں ایک ایسے بندے نو چنڈا تھماواں گا کہ جن دے نال اللہ تے اللہ دے رسول پیار کردا ہے اللہ اکبر سبحان اللہ او بندہ اللہ نال تے اللہ دے رسول نال بھی محبت رکھدا ہے ادھر رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آئے کوئی صحابی اپنے دل اندر امنگ رکھدا ہے ہو سکدا ہے میں بدری صحابیاں ہو سکدا ہے میرا بھی تے ایک مقام ہے ہر صحابی کوئی نہ کوئی آئے اپنی جگہ تے سوچدا پیا ہو سکتا ہے یہ چنڈا مینوں تھما دیتا جائے گا تے میں صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ادھر صبح ہو جاندی ہے تے آقا دے صحابہ جمع ہونا شروع ہو جاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے میرے صحابہ علی ابن ابی طالب آقا فرماندے میرے صحابہ میرا علی منو نظر نہیں آمدہ پیا تے نبی دا ایک پروانہ بولیا آمدہ سونیا نبیا آئے او تے لیٹے نے آئے اونا دی آنکھ دکھ رہی ہے کی دکھ دیئے بھئی آئے آنکھ درد کر رہی ہے اللہ اکبر تے آقا فرہم دینے اور جاؤ نا میرے پیارے علی نو تے بلا کے لے کے آؤ تے آقا علیہ السلام نے یہ پیغام پہ دیتا ہے کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تک پیغام پہنچیا جلدی دینا میرے آقا اسلام دے قریب آ گئے تے آمدے آقا آمدے نے سونیا کی ہوئے تے حضرت علی فرماندے نے سونیا میری آنکھ دکھ دیئے اللہ اکبر سبحان اللہ میرے آقا نے انجے لب کڑ گنا اے پیارے حضرت علی دی آنکھ تلا دیتا کو سبحان اللہ آئے پیارے علی دیا کتے لگا ہے اللہ اکبر تے دردہ مک گئیاں آئے کیڑا لابے آئے جابر حضرت جابر دی ہانڈی جے بہ جائے آئے 1400 سے قریب سے ابا کھانا کھا لے حضرت کیڑا لابے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اڈی تے لگ جائے آئے کالے ناگ دا سر ختم ہو جائے اللہ اکبر حضرات کیڑا لابے آئے کھارے کھو اندر بہ جائے اللہ اکبر میٹھا ہو جائے سبحان اللہ ادھر لب لا دیتا ہے شفا اللہ نے عطا کر دیتیاں نے موجودہ نبی دھائنا سبحان اللہ آقا فرماندے نے علی پیاریا آلے چنڈا تھمالے
میرے آقا نے جھنڈا پکڑا دیتا سونے کی کرنا آقا فرماندے نے پیاریا اے جھنڈا پھاڑ لے ہائے خیبر دے میدان اندر چلا جا اللہ اکبر دے اس خیبر دے قلعے اندر سب تو پہلا جڑا تیرے مقابلے اندر آئے گا آقا فرماندے نے علی پیاریا انج کرنا اوم دے تیوار نہیں کرنا ہاں سونے نبی کی کرنا ہے آقا فرماندے نے اوے علی پیارے سب تو پہلا دین اسلام دی دعوت دے دینی ہے میرے آقا فرماندے نے علی پیارے اگر تیری وجہ تو اے خیبر دے دینا اللہ اکبر دین اسلام دا پیغام قبول کر دیا اللہ اکبر کوئی مسلمان ہوئے گا نا تے آقا فرماندے نے تیرے واسطے ذریعہ نجات بنے گا میں صدقے جاواں ادھر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر خیبر دے میدان اندر آئے خیبر دے قلعے اندر پہنچان دینے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آئے دیگر صحابہ موجود نے اللہ اکبر تے مقابلے دے اندر اے مرحب کافر سامنے آ جاندہ ہے اللہ اکبر تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے خیبر دے قلعے دے دروازے دے سامنے حضرت علی کھڑے نے ادھر جناب اللہ اکبر اے مرحب جیڑا اللہ اکبر کہن لگا او علی اللہ اکبر مینو للکارنا ہے اے جناب مرحب کہن لگا تینوں نہیں پتا مینو تے قلعہ جاندا ہے تینوں نہیں پتا مینو تے دنیا جاندی ہے اللہ اکبر میرا نام ہے جناب مرحب دنیا اندر میرا نام چمکدا دمکدا ہے تے میں صدقے جاواں حضرت علی المرتضی فرماندے نے اگر تو مرحب تے میری ماں نے بھی میرا نام حیدر رکھیا ہے جے تو مرحب نا اللہ اکبر تے میری ماں نے بھی میرا نام حیدر رکھے آئے اللہ اکبر آمدہ تو گئے ظالم آمدہ کالدہ ہو کے اللہ اکبر میرے سامنے مقابلہ کر رہے ہیں میرے سامنے تے کسے کوئی مقابلہ آج تک کوئی اللہ اکبر سامنے نہیں آیا مرحب آمدہ لوگ تے میرے کلو ڈھار دینے اللہ اکبر حضرت علی المرتضی فرمان دینے ہاں اگر تو آج میرے سامنے آئی گیا ہے اللہ اکبر تیرا میرا ٹاکرا ہوئی گیا ہے آنا سی تلوار تو کم شروع نہیں کر دے میرے آقا نے فرمایا سی کہ جیڑا اللہ اکبر میدان اندر سامنے آئے گا انہوں دین اسلام دا پیغام دے دینا حضرت علی المرتضی فرمان دینے آنا دین اسلام نو قبول کر لے کلمہ پڑھ لے مرحب نو کیا دین اسلام نو قبول کر لے اللہ اکبر اے مرحب کہن لگا اے نہیں ہو سکتا میں دین اسلام نو قبول نہیں کرانگا اللہ میری توبہ اس ظالم نے انکار کر دیتا انہیں آگے کی جانا ہے اللہ اکبر انہیں آگے میدان جیا جا گیا نا اللہ اکبر مرحب کہن لگا آج مقابلہ ہی ہوئے گا اللہ اکبر تے حضرت علی فرماندے نے ٹھیک ہے پر پہلا وار میں نہیں کرانگا پہلا وار میں نہیں کرانگا اللہ اکبر حضرت علی المرتضی نے انج مرحب نو اجازت دے دیتی ہے ہاں پہلا تو وار کر لے اپنا شوق لا لے اپنا چاہ لا لے اپنا جذبہ دکھا لے اپنی کفر دی طاقت میرے سامنے پیش کر دے ادھر مرحب نے وار کیتا ہے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اس ظالم دی تلوار کو بچ دے ہوئے نکل جام دینے پر میں صدقے جاواں اے ماہر تلوار حضرت علی المرتضی این جناب ہوا دی اندر لہرائی تلوار اینے تے جوش تے جذبے دنائے اس مرب تے پہلا وار کیتا ہے ان دے سر چے تلوار مار کے دو ٹوٹے کر کے سڑ دیتا ہے
اللہ اکبر جڑا قلعہ فتح نہیں سی ہوندا پیا ادھر مرحب نو سڑ دیتا حضرت علی المرتضیٰ نے جناب خیبر دے دروازے نو دھکا ماریا اللہ اکبر دروازہ کھل جاندا ہے سارے صحابہ ہے اللہ اکبر اندر داخل ہو جاندے نے اللہ اکبر ویکھ لا حضرت علی المرتضیٰ نو اللہ نے مقام دی شان عطا فرما دیتا ہے اللہ اکبر ویکھ لو نا نبی دے صحابہ نے اللہ اکبر دین اسلام دے واسطے حضرات اپنے آپ نو پیش کر دیتا ہے او ویرا تو کیوں نہیں آج اپنے آپ نو پیش کردا دین اسلام واسطے حضرت علی المرتضیٰ نے اے بچپن دے اندر آقا دا کلمہ پڑھیا رب ذوالجلال دی قسم ہے ساری زندگی آقا دی زندگی دے اندر میرے آقا اسلام نے کدی غداری نہیں کی تھی جدو کر دے آئے نے وفاداری کر دے نظر آئے نے جدو آئے نے وفاداری کر دے نظر آئے نے اللہ اکبر آج حضرت علی دا اللہ اکبر محبت دا دم بھی پڑھنے حضرات محبت دا دعویٰ بھی کرنے کوئی نمازاں دا پتہ نہیں کوئی ٹائمنگ دا پتہ نہیں عبادت دا کوئی خیال نہیں اللہ اکبر چھوٹے بڑے دی کوئی تمیز تے حیا نظر نہیں آمدی اسی حضرات کس بات دے اللہ اکبر مسلمان حضرات نبی دے صحابہ دی سیرت جڑی ہے ساڑھے واسطے ایک واضح پیغام ہے اللہ اکبر نہ لے کے علی مولا تے دل میرا ٹھر جاندہ نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندہ انہوں مومنہ دا میں پیرا کھاں سچ آکھاں تے آقا دا ویرا کھاں انہوں مومنہ دا میں پیرا کھاں سچ آکھاں تے آقا دا ویرا کھاں او جیڑا کافرانو تڑ پاؤندا ہے دل میرا ٹھر جاندہ ہے جا پوچھا اس تلوار کولو ہے درد اس وار کولو جا پوچھا جا اس تلوار کولو ہے درد کیتے وار کولو مرحب کافر مر جاندہ تے دل میرا ٹھر جاندہ اللہ کلو دعا ہے اللہ عمل کرن دی